نبی پاک دے فرمان تے عمل کریے تے صحیح دا آپ اپنے آپ نو مسلمان تے کہلان والے ہاں، نبی پاک دا کلمہ تے پڑھن والے ہاں۔ آ ویکھے نا شعبان دا مہینہ آ گیا ہے، سید ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر انہیں کو روزے رکھ دے۔ ماں جی فرمان دیا نے میں نبی پاک نو کسی پورے سال اندر نہیں ویکھیا، آپ اس مہینے اندر جننے روزے رکھ دے انہیں کو روزے رکھ دے، اگو رمضان دا مہینہ آ جاندا آپ پھر رمضان دے مہینے دی بھی روزے رکھ دے۔ ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اس مہینے دے روزے رکھنے شروع کر دیں دے، اسی آندے گلاں کریا کر دے، اللہ دے پیغمبر نے روزے رکھنے شروع کر دیتے نے، ہن آپ نے چھڑنے کوئی نہیں دے، آپ نے روزے رکھن دی بس کرنی کوئی نہیں دے، یعنی کہ شعبان دے مہینے اندر انہیں کو زیادہ روزے رکھ دے، اگے رمضان دے مہینے دے روزے رکھ دے، اللہ دے پیغمبر انہیں کو عبادت کر دے اللہ پاک دے، صرف ایس مہینے دی 15 دی رات جری ہے نا ان دا روزہ نہیں، اس اور رات دی کلی عبادت نہیں، پورے سال دے اندر ایک یا دو راتوں عبادت بنا کے پوری رات دی عبادت کیتی جائے، یا پھر شعبان دی 15 تاریخ دا روزہ رکھیا جائے، حضرت صاحب کسے صحیح حدیث تو ثابت نہیں دا بلکہ ضعیف حدیث پاک اندر موجود ہے، صحیح تے اللہ پاک دے پیغمبر تو ثابت ہے، دن جہرائے اللہ پاک نے خوشی واسطے بنا دیتا ہے، رات نو اللہ پاک نے رات بنائی یا تے عبادت واسطے بنائے یا پھر آرام کرنے واسطے بنائے، اللہ دے پیغمبر رات دی عبادت کر دے، کھڑے کھڑے مصطفیٰ دے پیر سج جاندے، جناب سیدنا نبی پاک علیہ السلام دا صحابی آندا ہے اللہ دے پیغمبر جی تسی تے معصوم عن الخطا انی عبادت کیوں کر دے ہو، کھڑیاں کھڑیاں تواڈے پیر سج جاندے نے، اللہ پاک نے تے تواڈے گناہ پہلے والے بھی معاف کر دیتے نے، پچھلے بھی معاف کر دیتے، اگلے بھی معاف کر دیتے، اللہ نے تے تواڈے گناہ معاف کیتے نے، اس دے باوجود بھی تسی اللہ پاک دی اتنی عبادت کیوں کر دے ہو، میرے آقا فرماندے نے میں اپنے اس رب دا شکر کیوں نہ ادا کراں جس رب نے مینوں معاف کر دیتا ہے۔ اللہ کو معافی منگنی ہے تے سارا سال منگنی، ایک کدی رات نو جڑا نا عبادت بنا لیا جائے اے صحیح نہیں دا، ایک رات نو کھانے تقسیم کر دیتے جان، کھانے بنائے جان، تہوار منایا جائے، حضرت صاحب تہوار اسلام دے اندر رات نو منانا تے ثابت ہی نہیں دا، اسلام اندر تہوار منانا رات دا ثابت ہی نہیں دا، اور دن خوشی دا منانا ہے تو دن دی ٹائم تے ہے وے، رات اللہ پاک نے بنائی یا عبادت کیتی جائے اللہ پاک دی تے یا پھر آرام کیتا جائے، اللہ پاک صحیح معنی اندر نبی پاک دا فرمان سمجھ کر کے اے مہینہ زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے، ورنہ نئے نئے بدعات جریاں نے 15 تاریخ جریے 15 شعبان دی رات نو جی ساری رات عبادت کیتی جائے، ساری رات نفل پڑھے جا رہے 14 رکعتاں پڑھ لئیے نا تے اللہ پاک معاف فرما دیندے نے، بیان کیتا جاندا ہے ضعیف حدیث نو کہ ساری رات عبادت کیتی جائے اللہ پاک معاف کر دیندے نے، جن نے بکری دے وال نے اس نالوں بھی زیادہ اللہ پاک لوگاں نو معاف کر دینے، اے حدیث نبی پاک تو ثابت نہیں دی، انج دیاں باتاں جڑیاں ثابت نہیں دیاں، حضرت صاحب عبادت کرنی تے سارا رات اگر خاص کیتی جائے رات عبادت واسطے تے رمضان مبارک دے مہینے دیے او بھی رات کا فرم نہیں کیتی گئی، آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر رمضان دے مہینے اندر بھی خاص کیتی جائے دی یا 21 دی تاکرات یا 23 دی تاکرات یا 25 دی تاکرات یا 27 دی تاکرات یا 29 دی تاکرات، اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔